اللہ نے کی آکھیا شہید زندہ نے پر توانوں شعور نہیں. شہید زندہ نے پر توانوں شعور ہے. یہی گل کرتے ہیں نا جے شہید زندہ نے تے نبی زندہ کیوں نہیں. اور سنو وہابی دا عقیدہ اہل حدیث دا عقیدہ سنو. اسی آنے سارے نبی زندہ نے پر کتھے زندہ نے؟ دنیا تے نہیں جنت کتھے. گل سن لو گل پکا لو. سارے نبی زندہ نے پر کتھے؟ جنت دے اندر زندہ نے. اللہ دی قسم ہے جے نبی زندہ ہوندے میری ماں فاطمہ روندی نہ. 6 مہینے میرے نبی دی بیٹی نو کسے نے ہسدیاں نہیں ویکھیا. 6 مہینے میرے نبی دی بیٹی زندہ رہ سکی ہے. 6 مہینے دعا میرے محبوب علیہ السلام دی بیٹی دنیا تو چلی گئی ہے. دکھ دے اندر غم دے اندر. بلال مدینہ چھوڑ گئے نے. بہت سارے صحابہ مدینہ چھوڑ گئے نے. بلال نو صحابہ چمٹ گئے آندے نے بلال مدینہ کیوں چھڑ کے جا رہے ہو؟ بلال آندے نے اگے میں اشہد ان محمد رسول اللہ پڑھدا سی. میں نبی دے حجرے وال ویدا سی. مینوں نبی نظر آ جاندے سی. ہن میں پڑھدا وا اشہد ان محمد رسول اللہ پر مینوں او سونا مکھڑا نظر نہیں آندا. میں صدقے سونا مکھڑا جگ ویکھنے دا پکھڑا ویکھاں تے کٹ جائے دکھڑا میرا ہر آمن ہو جائے سکڑا. قربان جاواں میرے محمد الرسول اللہ زندہ نے پر کتھے زندہ نے؟ جنت دے اندر. تو آنو نہیں پتا دنیا تے میرے نبی زندہ نہیں. میرے نبی جنت دے اندر زندہ نے. اور محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جنت دے اندر اعلیٰ مقام تے نے. کیڑے مقام تے نے لوگو؟ قرآن کی آندا ہے وَبَعْثُهُ مَقَامًا مَحْمُودًا الَّذِي وَعَدتَّ وَمِنَ اللَّيْلِ. قرآن مجید 15واں پارا سورہ بنی اسرائیل. اللہ فرماندے نے وَمِنَ اللَّيْلِ فَتَہَجَّدْ بِهِ نَافِلَةً لَكَ عَسَىٰ أَن يَبْعَثَكَ رَبُّكَ مَقَامًا مَحْمُودًا. او مقام میرے نبی دا جڑا کسے نبی نو بھی نصیب ہونا نہیں. او مقام سونے محمد دا. تسی گلاں کردے ہو شہیداں نال نبی دی مثال دیندے ہو تے دساں میں تانوں ایڈے عقل دے انے ہو شہید سارے بھی مل کے میرے نبی دی شان دا مقابلہ کر سکدے؟ جنہیں نبی دی مثال شہیداں نال دتی ہے تسی ایمان نال دسو انہیں نبی دی شان ودائی ہے کہ گھٹائی ہے؟ بل احیاء عند ربهم یرزقون. اللہ دے نے شہیداں نو رزق پہنچایا جاندا ہے. شہید زندہ نے تے نبی بھی زندہ نے پر دنیا دے اندر نہیں. تانوں انہاں دی زندگی دا شعور نہیں پتہ نہیں. اے مسئلہ تے حل ہویا شہیداں والا اور نبی پاک والا. ہن اگلی گل موضوع ہے کہ آج دا موضوع ہے کہ شہید دا بڑا مقام ہے. شہادت ایک نعمت ہے. شہادت کی ہے؟ شہادت کی ہے؟ نعمت ہے. تے جدوں نعمت ملے ادوں کی کریندا ہے؟ جدوں کوئی اللہ نعمت دے وے اور پتر نعمت نے نا جے اللہ تانوں پتر دے وے تے کی کردے ہو؟ پٹدے ہو کیوں جی؟ جنوں پتر دین او پٹدے نے. پھر شہادت نعمت ہے. سیدنا مولا حسین رضی اللہ عنہ نو شہادت ملی ہے. نعمت مل گئی ہے. او نعمت جس نعمت واسطے حسین دا نانا سبحان اللہ جس نعمت واسطے حسین دا نانا پاک اللہ کو منگ رہے ہیں اللہ مینوں شہادت دی موت دے دے. اللہ میں محمد نو شہادت دی موت دے دے. دسو نبی پاک نے موت منگی کہ نہیں؟ شہادت ہی منگی نا. حسین دے نانا جان شہادت منگ رہے نے تے حسین نو شہادت مل گئی. حسین نو شہادت مل گئی. مولا حسین نو شہادت دے دیتی اللہ نے سرخرو کر دیتا ہے. اللہ نے شہادت والا مرتبہ عطا فرما دیتا ہے مولا حسین رضی اللہ عنہ نو. تے جدوں اتنی بڑی نعمت ملے پھر کی کریدا ہے؟ اللہ کی آندے نے قرآن دے اندر اللہ آندے نے جدوں تانوں کوئی نعمت ملے تے سجدہ کیتا کرو شکر ادا کیتا کرو.
جدوں کوئی نعمت ملے شکر کرو صبر کرو. یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین. اے ایمان والو، اے ایمان والو، بے ایمان نہیں، ایمان والے نو اللہ نے آکھیا. کینو آکھیا؟ اللہ نے. بے ایمانوں نو اللہ نہیں آکھیا. یا ایھا الذین آمنوا، اے ایمان والو، استعینوا، اللہ کولو مدد منگو، بالصبری، صبر دے نال، والصلاۃ، نماز دے نال. او بے صبرو، او بے صبری کرنے والو، نماز پڑھو، نماز پڑھو. حسین علیہ السلام دی محبت دے اندر ہن کوئی یہ بھی نہ فتوی لا دے کہ مولوی صاحب نے حسین علیہ السلام حسین علیہ السلام کی گل ہے؟ جائز ہے کہنا؟ دسو. اگے تانوں دسیا ہے، اگے تانوں دسیا ہے. میں سلام کرنا وا چودھری نعیم صاحب السلام علیکم، ماسٹر صاحب السلام علیکم، قاری صاحب السلام علیکم. کی مانا؟ کی مانا السلام علیکم دا؟ تواڈے تے سلامتی ہوے تے جے حسین علیہ السلام آپ چھڈے تاں کی ہے؟ حسین تے سلامتی کوئی نہیں. گل سمجھن والی ہے. اس معنی دے اندر نہیں. انبیاء علیہم السلام دا مطلب ہو رہے ہیں ہور کسے. اور تانوں جے سلام کر سکدے ہیں تے حسین مولا حسین نو بھی کر سکدے. یہ دا معنی یہ نہیں ہے جو عام لوگ لیندے نے. ویکھو جی حسین دا مقام زیادہ ہے. ہاں ہے زیادہ. کس تو زیادہ ہے؟ حسین علیہ السلام دا مقام کس تو زیادہ ہے؟ اپنے نانے تو زیادہ ہے نعوذ باللہ. نہیں. سنو آئیے ذرا موضوع والا. یہ شہادت دی موت، شہادت ہے مطلوب مقصود مومن، نہ مال غنیمت نہ کشور کشائیاں. شہید واسطے میرے اللہ نے کی انعام رکھے نے؟ شہادت دی موت. اللہ رب العالمین نے قرآن دے اندر فرمایا وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ. انہاں نو اللہ رزق پہنچاندا ہے. تسی نہیں جان دے شہیداں دی زندگی دا شعور نہیں ہے. حدیث وال آونا امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا شہادت ایک اعزاز ہے اور دے حصول واسطے میں محمد تمنا کر رہا ہاں. والذی نفس محمد بیادی، جس اللہ دے قبضہ قدرت دے اندر میں محمد دی جان ہے صلی اللہ علیہ وسلم. میں نو اس اللہ دی قسم ہے میں چاہنا وا کہ میں اللہ دی راہ جہاد کراں، شہید ہوواں، پھر زندہ ہوواں، پھر جہاد کراں، پھر شہید ہوواں، پھر زندہ ہوواں، پھر جہاد کراں، پھر شہید ہوواں. 3 مرتبہ میرے نبی پاک نے فرمایا اللہ میں نو شہادت دی موت نصیب فرما. شہادت تے نعمت ہے. شہادت تے پٹکا کٹکا نہیں ہے. نعمت ملے تے پٹی دا نہیں شکر ادا کری دا. نعمت عطا ہوئے تے واہ ویلا نہیں کری دا. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے عظیم صحابی حضرت سیدنا عمر فاروق رضی اللہ عنہ دعا پہ کردے نے. کی دعا کردے نے؟ اللہم ارزقنی شہادتا فی سبیلک. اللہ میں نو شہادت دی. جاگو عمر کی کہہ رہے ہیں؟ اللہ میں نو شہادت دی موت دے. وَجَعَلْ مَوْتَا فِي بَلَدِ رَسُولِكَ. اللہ موت بھی دے تے شہادت بھی دے تے نبی دے شہر وچ دے. سبحان اللہ. اللہ تانوں بھی سارے نو شہادت دی موت نصیب فرمائے. اچھی آمین آکھو. جڑے جڑے کرو پوچھ کے آئے ہو وہ آکھو. جڑے کرو اجازت لے کے آئے ہو وہ آکھو. اللہ شہادت دی موت نصیب فرمائے. کیونکہ وہ علامہ شہید رحمہ اللہ دا دور سی نا. جان دے ہو نا علامہ احسان علی ظہیر شہید رحمہ اللہ جدو مارشاء اللہ آیا نا تے آ گئے اگوں تے نال ہور بھی مولوی سن. انہاں آکھیا جی اے لکیرے مولویوں اے اگے نہیں ٹپنا. لکیرے تے مولویوں اس کو اگے نہیں ٹپنا. علامہ صاحب دے نال ہور بھی مولوی ہے سن. انہاں آکھیا علامہ صاحب نے پیچھے مڑ کے ویکھیا ہاں میں مولوی ہو.
آندے نے تسی جاؤ جی، اسی تے گھروں نہیں پوچھ کے آئے، اسی تے گھروں نہیں پوچھ کے آئے۔ لہذا سیدنا عمر فاروق رضی اللہ عنہ آندے نے اللہ مینوں شہادت دی موت دے تے سونے نبی دے شہر دے اندر دے۔ جدو عمر دعا کرتے سی نا، صحابہ حیران ہوندے سی، یار عجیب گل ہے، اسلام دیاں سرحداں او کتھے کتھے تک پہنچ گئی ہیں، اسلام دیاں سرحداں کتھے کتھے تک۔ اللہ اکبر، دسو اے حال ہے ساڈا کہ سانو پتہ ہی نہیں ہے خطبہ سندے ہوئے بھائی ایک دوے نال گل کرنی ہے کہ نہیں۔ تمن ہے گلاں کران دے اندر اسی تے جناب گپاں مارن چ پتہ نہیں کتھے کتھے خطبے دے دوران ایک دوسرے نال گل کرنی جائز، صرف خطبہ سن۔ صحابہ آندے کہ عمر عجیب دعا کرتے نے، 22 لاکھ مربع میل، 22 لاکھ مربع میل تک اسلام دیاں سرحداں، تے عمر پہ دعا کرتے نے اللہ شہادت دی موت دے تے نبی دے شہر وچ دے۔ اللہ اکبر کرو۔ سیدنا عمر فاروق دعا کیتی ہے تے میرے اللہ نے دعا قبول کر لی ہے، شہادت نعمت شہادت کی ہے، شہادت کی ہے نعمت اللہ اے توانو نعمت نصیب فرمائے، اللہ مینوں بھی نصیب فرمائے تے اللہ ریاکاری کو محفوظ فرمائے۔ دکھلاوے واسطے نہیں، شہرت واسطے نہیں، بہادری واسطے نہیں، اپنی رضا واسطے۔ آ گیا ویلا شہادت دا، آ گیا عمر دا ویلا شہادت دا، فجر دا ویلا ہے، نماز دا ٹائم ہے۔ مسجد نبوی دے اندر قاتل چھپیا ہوا ہے، مسجد نبوی دے اندر قاتل چھپیا ہوا ہے، ایک روایت دے اندر صف وچ کھڑا ہے تے ایک روایت دے اندر منبر دے پیچھے قاتل چھپیا ہوا ہے۔ کتھے چھپیا ہوا ہے قاتل عمر دا؟ مسجد نبوی دے وچ، تے اللہ دے ولی نو پتہ کوئی نہیں۔ سنو سنو ذرا غور، اللہ دے ولی نو پتہ عمر اللہ دا ولی نہیں؟ دسو نا، اور دنیا دے سارے ولیاں نو منن والے ہو، کئیاں دیاں چوریاں ہوندیاں تے پیر ساڈا دسدا ہے، فلاں دسدا ہے، اور عمر اللہ دا ولی ہے کہ نہیں؟ اس ویلے دا، اس دور دا خلیفہ بھی ہے، مسلمانہ دا امیر بھی ہے، مسلمانہ دا صدر بھی ہے، نبی پاک دا صحابی بھی ہے، تے اللہ دی قسم ہے اس دور دے اندر سب تو بڑا اللہ دا ولی ہے۔ لیکن اللہ دے ولی نو اپنے قاتل دا پتہ، دسو دسو اپنے قاتل دا پتہ منو پھر کی ثابت ہویا؟ جے اللہ نہ دسے تے اللہ دے ولیاں نو بھی پتہ لگدا۔ اچھا ایک ہور روایت بھی وہ بھی سنا دیاں، مطلب کوئی مصیبت اس تانوں نہ پا دے، کوئی دھوکہ نہ دے دے۔ نبی پاک دا صحابی مسجد نبوی دے اندر خطبہ دے رہے ہیں، اے عمر فاروق خطبہ دے رہے ہیں، تے ایک صحابی نو بھیجے حضرت ساریہ رضی اللہ عنہ نو ایک لشکر دے کے بھیجے ہے، تے ایویں جمعہ پڑھاندیا نا حضرت عمر رضی اللہ عنہ نو اللہ رب العالمین نے ایک کرامت دے دیتی۔ ولیاں دی کرامت ہوندی، ولیاں دی کی ہوندی؟ کرامت ہوندی ہے۔ نبی دا معجزہ بھی حق ہے تے ولی دی کرامت بھی، لیکن ولی ہوے واللہ نہ ہوے، ولی ہوے اللہ دا ولی ہوے، کوئی ہور بلا نہ ہوے، شعب دے باز نہ ہوے۔ حضرت عمر جمعہ پڑھا رہے ہیں، وہ صحابی حضرت ساریہ لشکر لے کے جا رہے ہیں، اگو دشمن آ رہے ہیں، تے حضرت عمر اتھائیں کھلو کے آندے نے، یا ساری الجبل، او ساریہ پہاڑ دے اولے ہو جا، اگو فوج ہے، یا او ساریہ پہاڑ دے اولے ہو جا، اگو دشمن پہ آندے۔ عمر آکھ رہے ہیں، او عمر کہہ رہے ہیں، او ساریہ اگو دشمن آ رہے ہیں، پہاڑ دے اولے ہو جا۔ کئی میل دور دیاں خبراں عمر دے رہے ہیں، کئی میل دور دیاں خبراں، تے اپنا قاتل کتھے چھپے ہوئے ہے، تے او دا پتہ کی گل سمجھ آئی؟ عقیدہ سمجھ آیا کہ نہیں؟ عقیدہ سمجھ آیا
کہ اللہ جی اپنے ولی نو بھی نہ دسے تے پتہ لگدا خنجر مارے سیدنا عمر فاروق رضی اللہ عنہ زخمی ہو گئے نے مسجد نبوی مدینہ رسول فجر دی نماز دا ویلا مصلی رسول حضرت عمر فاروق زخمی ہوئے نے گر پے نے پیچھے عبد الرحمن بن عوف کھڑے نے پیچھے کون کھڑے نے مولوی دے پیچھے کینوں کھلونا چاہیے مولوی دے پیچھے بھی مولوی ہونا چاہیے تے جے مولوی نو کوئی مسئلہ بن جاوے تے پچھلا اگے آ کے نماز پڑھا لے یہ بھی مسئلہ ہے یہ بھی کی ہے مولوی دے پیچھے مولوی نو کھلونا چاہیے عمر فاروق زخمی ہو گئے عبد الرحمن بن عوف پیچھے کھڑے نے پھڑ کے مصلی تے کھڑا کیتا ہے عبد الرحمن بن عوف نے نماز مکمل کر چھڈی ہے سبحان اللہ ایک اور گل دستے ہیں او بے نمازیو اللہ تانوں ہدایت دے وے وقت دا خلیفہ سب تو قیمتی انسان اپنے دور دا نبی دا سورہ عمر نبی دا کی ہے سورہ عمر صحابی رسول عمر 22 لاکھ میل دا حکمران عمر سبحان اللہ خلیفۃ المومنین عمر مسلمانہ دا قیمتی خلیفہ زخمی ہو گیا ہے زندگی موت دی کشمکش دے اندر ہے لیکن صحابہ نے نماز چھڈی تسی کی کردے ہو جیڑا نماز نہیں پڑھدا میں پڑھ رہا سی میں علماء دیاں باتاں محدثین دیاں باتاں پڑھ رہا سی جیڑا نمازی نہیں ہے انہوں چنگی موت نصیب نہیں ہوندی تواڈے سامنے انہیں لگدا ہے کہ انہوں بڑی سونی موت مل گئی ہے تواڈے سامنے انہیں ہوندا ہے کہ بڑی سونی موت مل گئی ہے لیکن یاد رکھو بے نماز جیسی بری موت آندی ہی نہیں ہے کسی نو پر تانوں پتہ نہیں لگدا بے نماز نو بڑی گندی موت آتی اگے چلیے حضرت عمر فاروق رضی اللہ عنہ زخمی ہو گئے نے شہادت دی موت منگی ہے سلام پھیرے تے صحابی کی آندے نے واہ عمر تیری دعا تو قربان جائیے سانو اگے گل سمجھ نہیں سی آندی اج گل سمجھ آئی ہے ساڈے واسطے جڑا ناممکن ہوندا ہے اللہ واسطے او ممکن ہوندا ہے جڑا ساڈے واسطے ناممکن ہوندا ہے اللہ واسطے او تسی دعا کرتے سی یا اللہ مدینے شہادت دی موت دے ایڈی وڈی نعمت شہادت ایڈی بڑی نعمت شہادت تے جے نعمت ملے تے نا شکری نہیں کریندی جے نعمت ملے تے گریبان چاک نہیں کریندا جے نعمت ملے تے واہ ویلا نہیں کریندا اور جس نعمت نو تیرا میرا نبی مانگ رہے ہیں جے او نعمت حسین نو مل گئی ہے تسی پٹ دے کیوں نعمت ملی نا حسین نو اور نعمت ملی ہے شہادت کیسی شہادت وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ دو صحابی پہ دعا کر دینے ایک دا نام ہے سعد اور ایک دا نام ہے عبداللہ بن جعش دو صحابی سعد دعا کرتا ہے آندہ ہے آج رل کے دعا نہ کریے سعد کی آندے نے عبداللہ بن جعش نو آج رل کے دونوں برا دعا نہ کریے سعد آندے نے میں دعا کرنا وا تے تو آمین کہیں پھر تو دعا کری تے میں آمین کہاں سبحان دونوں دعا کر رہے حضرت سعد آندے نے یا اللہ میں آج جہاد واسطے جاواں میری دشمن دے نال مٹ بھیڑ ہووے میری دشمن دے نال لڑائی ہووے میرا سامنے والا دشمن سخت ہووے میں او دے نال لڑا او میرے نال لڑے پھر کی ہوئے یا اللہ مینوں طاقت دے دیویں مینوں توفیق دے دیویں میں او دے اوتے غالب آ جاواں سعد آندے نے مینوں اللہ طاقت دیویں میں او دے اوتے غالب آ جاواں عبداللہ بن جعش آندے نے آمین عبداللہ بن جعش کی آندے نے پھر عبداللہ بن جعش دعا کر دیں یا اللہ میں جہاد کرنا وا
یا اللہ مینوں جہاد وچ جان دی توفیق دے میرا دشمن آوے میرے تے حملہ کرے میں بھی لڑدا رواں او بھی لڑدا رہے بالآخر میرا دشمن میرے تے غالب آ جاوے مینوں او چت کر دے مینوں او گرا دے میرا گلا کاٹ دے میری انگلاں کاٹ دے میرا ناک کاٹ دے میرے کان کاٹ دے میرا جناب لاش دا مسلا کر دے ہائے اللہ دنیا واسطے نہیں دنیا واسطے نہیں عبداللہ بن جاش آتے نے اللہ دشمن میرے تے حاوی ہو جاوے دشمن مینوں قتل کر دے دشمن مینوں کاٹ دے اللہ میں اپنے جسم دا ٹکڑا ٹکڑا تو آکھے میرے اللہ تیرے نبی نے آکھے شہید جویں دفن ہوئے گا شہید نو غسل نہیں دیویندا شہید نو غسل دی لوڑ نہیں ہے شہید نو کفن دی لوڑ نہیں ہے اور تسی کی جانو شہادت تے ماتم کرن والے ہو شہادت تے نوے سنن والے ہو شہادت تے اپنے کناں نو سرور پہچان واسطے مرثیے سنن والے ہو تانوں کی خبر شہادت کی ہے شہادت بڑی نعمت ہے حضرت عبداللہ بن جاش آندے نے یا اللہ میرا مسلا ہوے میرے ٹکڑے ہوے دشمن غالب آ جاوے مینوں ایویں قبر وچ دفن کر دتا جاوے پھر اللہ قیامت والے دن میرے ٹکڑے اٹھن تے تو پوچھے جاش عبداللہ بن جاش انج کیویں تے میرے جسم دا ایک ایک ٹکڑا بول کے آکھے اللہ تیرے راہ وچ قربان ہو کے آیا ہاں تیرے راہ دے اندر قربان ہو کے آیا ہاں شہادت بل احیاء عند ربہم یرزقون قرآن سنو اللہ دا قرآن سورۃ التوبہ آیت نمبر 111 میرا اللہ کی آندہ ہے ان اللہ اشترا من المؤمنین ان اللہ اشترا من المؤمنین انفسہم واموالہم بان لہم الجنہ میرے مومنو بندے نے جنہاں نے اپنی جان تے مال دے بدلے میں اللہ نال سودا کر لیا وے قرآن مجید سورۃ التوبہ آیت نمبر 111 اللہ فرماندے نے شہادت کیسی شہادت دی موت ہے شہید نو اللہ بڑے بڑے انعام عطا کردا ہے شہید مرنے تو بعد اللہ انہوں جو زندگی دیندا ہے قرآن کی آتا ہے وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَٰكِن لَّا تَشْعُرُونَ قرآن کی آمد ہے شہید دے بارے اللہ رب العالمین شہید دے بارے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا سبحان اللہ قرآن مجید اللہ دا قرآن سورہ النساء آیت نمبر 69 اور 70 اللہ آندے نے اس تو بڑی رفاقت کے دی ہونی ہے جنہوں نبیاں دا ساتھ مل جائے جنہوں شہیدہ دا ساتھ مل جائے جنہوں ابو بکر و عمر دا ساتھ مل جائے سبحان اللہ اس تو بڑی رفاقت کیڑی ہو سکتی ہے لو آخری گل سنو دے بعد مکمل شہید نو اللہ 6 انعام دینا ہے شہید نو اللہ کتنے انعام دینا ہے 6 انعام پہلا انعام سن لو نبی پاک دے صحابے حضرت مادی بن کرب رضی اللہ عنہ سبحان اللہ مقدام بن مادی کرب رضی اللہ عنہ صحیح البخاری دے اندر حدیث ہے وہ فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے پہلا انعام شہید دا ہجے پہلا قطرہ پہلا خون دا قطرہ زمین تے بعد وچ گردا ہے اللہ دے پہلے سارے گناہ معاف کر دیندے نے بیٹا بھی رولا نہیں پانا بابا اللہ اکبر کبیرہ دوسرا انعام شہیدہ
قبر دے عذاب تو سارے پناہ منگتے نے، حتیٰ کہ میرے نبی نے ہر نماز دے اندر پناہ منگی ہے، ہر نماز دے اندر پناہ کس تو؟ اللہم انی اعوذ بک من عذاب القبر و من عذاب النار۔ میرے نبی بھی قبر دے عذاب کو لوں تے نبی پاک نے فرمایا ہے جڑا شہید ہوندا ہے اللہ انہوں قبر دے عذاب کو لوں محفوظ فرما دیندے نے۔ شہادت ہے مطلوب مقصود مومن، نہ مال غنیمت نہ کشور کشائی۔ تیسرا انعام شہیدہ، جدو محشر دا میدان لگا ہوئے گا دنیا پریشان ہوئے گی، اللہ شہید نو عزت تے وقار دا تاج عطا فرما دین گے۔ صحیح حدیث۔ چوتھا انعام شہید واسطے ہے، نبی پاک نے فرمایا ایک دنیا تے بیوی نہیں آ، 2 3 4 نہیں آ، شہید جیڑا ہے اللہ جنت دے اندر 72 حوراں دے نال دی شادی کر دیندے نے، جڑیاں لڑدیاں نہیں جھگڑدیاں نہیں۔ آ دنیا تے تا ایکو ہی جڑی ہے، ہاں کیوں جی 72 حوراں 72 حوراں، سبحان اللہ سبحان اللہ، 72 حوراں اللہ عطا فرما دیندا ہے۔ پنجواں انعام نبی پاک علیہ السلام نے فرمایا ہے شہید دے خاندان دے 70 بندے، شہید دے خاندان دے 70 بندے، کتنے؟ 70 بندے جڑے گناہ کر کر کے اپنے نام اعمال سیاہ کر کر کے جہنم دے مستحق بن چکے ہون گے، لیکن انہاں شرک نہیں کیتا ہوئے گا۔ اس شہید دی وجہ تو اللہ خاندان دے 70 جہنمیاں نو اللہ جنتی بنا چھڑے گا۔ تے 6واں انعام میرے نبی پاک علیہ السلام نے فرمایا 6واں انعام شہید نو اللہ سبحانہ و تعالیٰ اے عطا فرمان گے۔ دنیا تے کی ہے اسی آنے یا اللہ سانو بغیر حساب تے جنت دے دیں، یا اللہ حساب نہ لویں، لیکن شہید ایسا ہے میرے معدوم نے فرمایا شہید ایسا ہے اللہ فرمان گے او شہیدہ تیرا حساب نہیں، جا بغیر حساب تو جنت دے اندر۔ شہید تھوڑے انعام نے، وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ۔ تو انو شعور نہیں، شہید دی زندگی بڑی آلہ ہے، اور شہید نو زخم ہوندے نے، زخم میرے محمد الرسول اللہ دے صحابی صلی اللہ علیہ وسلم ابو ہریرہ رضی اللہ عنہ فرمان دینے نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ دے راستے دے اندر جنوں زخم آیا، زخمی حالت دے اندر وہ شہید ہو گیا، خون بہ رہے ہیں، اوویں انہوں دی وردی دے اندر لپیٹیا تے دفن کر چھڑیا۔ سبحان اللہ میرے نبی دی حدیث ابو ہریرہ فرماندے نے صحیح مسلم دے اندر کتاب المغازی دے اندر نبی پاک نے فرمایا جدوں کل قیامت والے دن شہید دی قبر کھلے گی خون دی سمیل نہیں بلکہ کستوری دی خوشبو آئے گی، کستوری دی خوشبو آئے گی۔ اللہ اکبر کبیرہ۔ نبی پاک علیہ السلام نے فرمایا 2 بندے ایسے نے جنہاں نو ویکھ کے قیامت والے دن میرا اللہ مسکرا پوے گا۔ 2 بندے ایسے نے، 2 بندے جنہاں نو میرا اللہ ویکھ کے ہس پوے گا، ہس پوے گا۔ نبی پاک علیہ السلام فرماندے نے کون؟ فرمایا ایک قاتل تے ایک مقتول۔ ایک قاتل تے ایک، قاتل کون ہوندا جڑا قتل کرن والا، مقتول کون ہے جڑا قتل ہون والا۔ قاتل تے مقتول دونوں وال اللہ ویکھے گا تے ہس پوے گا۔ کیوں؟ نبی پاک نے فرمایا جنہیں قتل کیتا ہے او کافر سی پہلے، جنہیں قتل کیتا ہے او پہلے کی سی؟ کافر سی۔ جڑا قتل ہو گیا ہے او مسلمان ہے، تے مسلمان قتل ہو جاوے کافر دے ہتھوں تے کی ہوندا ہے؟ شہید ہوندا ہے۔ او شہید ہو گیا ہے، پچھوں کی ہویا؟ جڑا قاتل سی اللہ نے انہوں بھی ہدایت دے دیتی، جڑا قاتل سی اللہ نے انہوں بھی، او بھی جنتی بن گیا۔ جنت دے اندر دونوں آمنے سامنے
قاتل بھی سامنے تے مقتول بھی سامنے آ، ایک دوے نو ویکھ رہے نے آ، یا اللہ انہیں مینوں قتل کیتا ہے، یہ کتنے آیا کرتا ہے؟ یا اللہ انہیں مینوں قتل کیتا ہے، یہ کتنے آیا پھردا ہے؟ نبی پاک نے فرمایا اللہ دونوں نو ویکھ کے مسکرا پوے گا، اللہ آکھے گا جاؤ تسی دونوں جنتی ہو، تہاڈی دوستی اللہ واسطے نہیں سی آ، تہاڈی دشمنی اللہ واسطے ایسی آ، تسی دشمن بنے اللہ واسطے آ، تینوں شہید کر دتا گیا، بعد دے اندر اللہ نے انہوں اسلام تے ایمان دی دولت عطا کر دیتی آ، تہاڈا معاملہ انج دا ہے کہ تانوں ویکھ کے اللہ بھی عرش تے مسکرا پیا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا ایک صحابی اور نال نبی پاک علیہ السلام پیچھے بہت سارا لشکر جا رہے ہیں، ایک بدو دیہاتی پینڈو کھلوتا ہے، آندا کتھے جا رہے ہو مسلمانوں؟ آندے نے جہاد تے جا رہے ہیں، پھر کی ملے گا؟ آندے نے جنت ملے گی، ہورا ملن گیا، مال ملے گا۔ آندا اچھا ہاں جی، نبی پاک علیہ الصلوۃ والسلام دا صحابی یہ گل کردا ہے نا، وہ پینڈو تے دیہاتی مسلمان ہے دیہاتی بیچارہ، اتنا علم نہیں ہے، اعرابی ہے، آندا ہے اچھا مال ملے گا، ٹھیک ہے، نال ٹور پیا، دیہاتی نال ٹور پیا، اگے جاندیاں معرکہ شروع ہویا ہے۔ عبداللہ ابن عمر رضی اللہ عنہما فرماندے نے معرکے دے اندر ایک کام آ گیا ہے، شہید ہو گیا دیاتی، میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام ایدی لاش دی اوپر آئے نے، میرے نبی پاک بیٹھ گئے نے تے میرے نبی نے مسکرانا شروع کر دیتا ہے۔ وہ پینڈو بندہ آندا ہے مال ملے گا، جنت ملے گی، بغیر سوچے سمجھے اپنے اونٹ تے سوار ہویا ہے، ساڈے نال چل پیا ہے تے آ کے شہید ہو گئے ہیں۔ صحابہ آندے نے اللہ دے رسول گل کی ہے تسی ہس پے ہو؟ میرے نبی نے فرمایا میں نہیں ہسیا، ایدی شہادت تے اللہ بھی ہس پیا وے، ایدی شہادت تے اللہ بھی ہس پیا ہے، میں بھی ہس پیا۔ میرے نبی پاک علیہ السلام چل پے نے، حضرت انس بن مالک رضی اللہ عنہ فرماندے نے رسول اللہ دے کول ایک بندہ آیا ہے کالے رنگ دا تے کولو پسینے دی بدبو آ رہی، رنگ کالا ہے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو آندا ہے اللہ دے رسول کتھے چلے ہو؟ فرمایا جہاد کرن، بھی کی ملے گا؟ شہادت دی موت ملے گی۔ آندا ہے رنگ میرا کالا ہے، کپڑے میرے جو بدبو آ رہی ہے، دل تے کردا ہے میں بھی تواڈے نال ٹر جاواں، رنگ میرا کالا ہے، شکل میری کالی ہے، کپڑے میرے چو بدبو آ رہی ہے، دل میرا کردا ہے تواڈے نال تر پواں۔ میرے نبی نے فرمایا کوئی گل نہیں، تر پے، آ جا یار، کوئی گل نہیں، اسے اس چیز دی کا فرق ہی نہیں رکھیا۔ سبحان اللہ، اے ساڈی فرعونیت ہے کہ ماڑے بندے نال اسی سلام بھی نہیں لیندے۔ جگاں دا پیر سبحان اللہ او پیر ہے جڑا 70 مریداں دا جھوٹا پی لیندا ہے۔ ہائے وہابیاں دا پیر ہے، اہل حدیثاں دا امام ہے، اہل حدیثاں دا پیر ہے، جگاں دا پیر ہے تے بدر منیر ہے، محمد رسول اللہ او پیر ہے جڑا 70 مریداں دا جھوٹا پی لیندا ہے۔ سبحان اللہ، چل پیا نال۔ میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا یہ جاندا پیا ہے میدان دے اندر گیا ہے، جاندے ہیں شہید ہو گیا ہے۔ محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا او میرے صحابیو، جیدی شکل کالی سی اللہ نے انہوں حسن نور عطا فرما دیتا ہے، جیدے کولو بدبو آ رہی سی او دے کولو جنت دی کستوری دی خوشبوواں آ رہی نے۔ ایک گلاں کر رہے نے، او دی لاش سامنے میں غور کرنا، ایک گلاں میرے نبی کر رہے نے، او دی لاش سامنے میں، ویندیاں میرے نبی نے منہ پھیر لیا۔ صحابہ دے نے اللہ دے نبی انج کیوں منہ کیوں پھیر لیا ہے؟ میرے نبی نے فرمایا اے دی ہور آ گئی ہے، اے دا کفن اٹھا کے دا چہرہ ویکھ لئیے تے میں محمد نو حیا آ گئی۔ واہ شہیدو، شہید بل احیاء ولکن لا تشعرون۔ دل کرتا ہے بس نہ کرا، شہیداں دا مقام مرتبہ حسین مولا شہید ہوئے لے، شہادت نعمت ہے، شہید دے درجات، شہید دے اعزازات، شہید نو اللہ نواز دے، شہید نو اللہ دنیا دیاں مصیبتاں تو نکال کے جنت دا وارث بنا دے۔
حتیٰ کہ لوگوں نویں نویں شادی ہوئی ہیں، نویں نویں شادی ہوئی ہیں، ہنی مون منان دے دن نے، رات دا ویلے، ادھی رات ویلے میرے نبی نے جہاد دا اعلان فرما دیتا ہے۔ ایک صحابی جدی نویں نویں شادی ہوئی ہے، شب زفاف دے اندر اپنی نئی نویلی دلہن دے کول، اللہ اللہ اللہ، بابا رولا کٹ پا، صبر صبر کر بابا، صبر پر، تیروں پتہ نہیں کی ہوگی۔ حضرت نبی مکرم علیہ الصلوۃ والسلام نے اعلان فرمایا حی علی الجہاد، انہیں جہاد دا اعلان کی سنیا، نکلیا اپنے کمبل دے وچوں، اپنے بیڈ روم دے اندروں اپنی نئی نویلی دلہن چھڈی، میدان کارزار دے اندر جاندے ہی لڑدیاں لڑدیاں شہید ہو گیا۔ ایدی بیوہ آئیے تے پریشان ہے، آندھی کی ہے محبوبہ میرا خامد کتے، حنزلہ کتھے وے، حنزلہ کتھے وے نبی، حنزلہ کتھے وے صحابیو۔ میرے نبی علیہ الصلوۃ والسلام نو اطلاع مل جاندی ہے حنزلہ دی بیوی آئی ہے۔ میرے نبی فرماندے نے کی گل ہے، او حنزلہ دی بیوہ، حنزلہ تے شہید ہو گئے ہیں۔ اے مغموم عورت آندی ہے اللہ دے نبی اللہ دی شہادت قبول فرما لوے، لیکن محبوبہ اے جناب غسل دی حالت دے اندر سی، اے دے غسل فرض سی، نہیں نویلی دلہن چھڑ کے آ گیا ہے۔ میں نو تے پریشانی اس گل دی ہے، میرا حنزلہ شہید ہو گیا ہے پر دے تے غسل واجب سی۔ سبحان اللہ سبحان اللہ، میرے محمد فرمان دے رہے ہیں او حنزلہ دی بیوہ غم نہ کر، تینو نہیں پتا اے او صحابی ہے جو اللہ نے اینو اعزاز دیتا ہے، کسے اور نو نہیں ملیا، میں خود محمد نے ویکھے ہیں۔ حنزلہ دے سر چوں پانی ٹپک رہے ہیں، اللہ دے فرشتے نو غسل دے رہے ہیں۔ شہادت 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 شہادت، شہادت دی موت کیا ہی موت ہے، بل احیاء ولکن لا تشعرون۔ اور کوئی زمینہ واسطے لڑ کے مرد ہے، کوئی الیکشن واسطے لڑ کے مرد ہے، کوئی سیاست واسطے لڑ کے مرد ہے، کوئی زمین دی کیاریاں واسطے لڑ کے مرد ہے۔ قیامت والے دن میرے محبوب نے فرمایا جنوں جس حالت وچ موت آئے گی اسی حالت وچ اٹھایا جائے گا۔ میرے نبی پاک علیہ السلام نے فرمایا شہید اٹھن گے، خون بہ رہا ہوئے گا تازہ، رنگ خون دا ہوئے گا، خوشبو کستوری دی ہوئے گی، رنگ خون دا خوشبو کستوری دیا، منو نا شہید دا بڑا مقام ہے تے اللہ قسمت والے نو شہادت دی موت عطا کردا ہے۔ ایویں تے نہیں میرے عمر شہادت منگ دے، ایویں تے نہیں میرے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم شہادت منگ دے، اوے ایویں تے نہیں مولا حسین میدان کارزار دے اندر چلے گئے، اللہ نے شہادت دا درجہ عطا فرمایا۔ سبحان اللہ سبحان اللہ، تے میرے نبی دنیا تے دس گئے میرا نواسا حسین تے میرا نواسا حسن دونوں نو اللہ جنتی جواناں دی سرداری عطا فرمائے گا۔ شہادت ہے مطلوب مقصود مومن، نہ مال غنیمت نہ کشور کشائی۔ حضرت جابر بن عبداللہ رضی اللہ عنہ فوت تے والد جابر شہید ہوئے نا تے حضرت جابر پریشان ہوئے۔ حضرت جابر اندر اللہ دے رسول میرے والد دا کی حشر ہے، میرا والد کس حالت دے اندر شہید تے ہو گیا ہے۔ میرے نبی آندے نے جابر پریشان نہ ہو، کسے نو اعزاز نہیں ملیا جو اللہ نے تیرے والد نو دیتا ہے۔ میں این کر کے دیکھے ہیں فرشتے اپنے پراندہ تیرے ابے تے سایہ کیتے ہوئے نے، فرشتیاں نے سایہ کیتا ہوئے۔ شہادت بل احیاء ولکن لا تشعرون، شہادت بہت بڑا مرتبہ جے تے اللہ ایک قسمت والے نو عطا کردا ہے۔ ایک عمر نے بھی شہادت منگی ہے اور سیدنا عمر نو اللہ نے شہادت عطا کیتی ہے۔ اور یاد رکھو جنوں اللہ شہادت دیندا نا، آندے نہیں جڑے عاشق ہوندے نے، جڑے عاشق ہوندے نے انہاں نو تکلیف نہیں ہوندی، آندے نے نا یار انہاں نو درد نہیں ہوندی، انہاں نو پیڑ نہیں ہوندی، نہیں ہوندی، عاشق نے نا
आशिकां दा एक जिक्र कुरान विच भी है, सूरत यूसुफ विच आशिक सन, उन्हां दा जिक्र कुरान विच है। यूसुफ अलैहिस्सलाम ते जुलैखा फरिश्ता हो गई, जुलैखा की हो गई, आशिक हो गई ना, ते नौकरानियां जितनियां सन उन्हां लान तान कीता, वाह ये तू की कीता, केड़ा कोड़ा काम कर ली, नौकर ते आशिक हो गई हैं। हजरत यूसुफ अलैहिस्सलाम दी शान दा उन्हां ते नहीं ना पता सी। अजीज़े मिस्र अपना पुत्र बना के ले आया, गुलाम बनाया, पुत्र बमानी गुलाम, ते जुलैखा पागल हो गई, तोहमत लगा बैठी, भैड़ा काम। ते दोस्त सहेलियां ने आख्या कि जुलैखा ये केड़ा काम कीता ही, वो आंदी अच्छा कर दिया मैं तुहाडा इलाज, फल रख ले, छुरियां भी रख लईयां, अगे की रखिया फल ते नाल की फड़ा दित्तियां। उधरों यूसुफ नु आख्या आओ, यूसुफ अलैहिस्सलाम आए, ते कुरान की याद है, कुलना हाशा लिल्लाहि मा हाज़ा बशरा इन हाज़ा इल्ला मलकुन करीम। ये बशर नहीं है। वकत्ता न ऐदियहुन्ना, फल कट्टन दी बजाय अपने हाथ कर बैठियां, ते पता लग्या किसी नूं फल कट्टन दी बजाय अपने हुसन ते पागल हो गई, दीवानी हो गई। हाँ जी, कुलना हाशा लिल्लाहि मा हाज़ा बशरा। और ये ते यूसुफ सी ते औरतां सन। तुहानूं मैं जिहड़ी गल दसना चाहना, जिहड़ा अल्लाह दी मुहब्बत च गरक हो जावे उन्होंने गोली भी लगे ते दर्द नहीं होता। जिहड़ा अल्लाह दी मुहब्बत च आ जावे मैदान दे अंदर, उन्होंने तीर भी लगे उन्होंने दर्द नहीं होती, उन्होंने तलवार भी लगे उन्होंने दर्द नहीं होती। तुसी क्या जानो शहादत क्या है, बल अहयाउम वलाकिन ला तशऊरून। हजरत उमर शहादत मंगी, मिल गई, जख्मी हो गए, लेकिन अल्लाह दी मोहब्बत इतने गरक ने अल्लाह दी मोहब्बत के अंदर इतने मखमूर ने कि हजरत उमर को दुध पिलाया, हल्दी विच पाई, जख्म हो गया ना, हल्दी विच पा के दुध पिलाया, दुध पीता है, पेट के जख्मा रास्ते दुध बाहर निकल आया, पेट के रस्तों दुध बाहर निकल आया। अल्लाह अकबर। फिर एक बंदा आया तीमारदारी वास्ते, उन्हें आख्या सैयदना उमर होश चो, अख दे नाल माड़ा मोटा इशारा किया, वापस उठ के तुर पिया। जो वापस तुरन लग्या ना, हजरत उमर ने अख खोली ते नजर पै गई ओहदे ते, उन्होंने इशारा किया वापस आ। वो वापस आया ते सैयदना उमर जो अल्लाह दी मोहब्बत ते अल्लाह दे रसूल दी मोहब्बत मखबूर होण, अल्लाह और अल्लाह दी मोहब्बत दे अंदर, अल्लाह दे रसूल दी मोहब्बत दे अंदर जेड़े चूर होण, वो मौत और जिंदगी दी कश मकश दे विच भी अल्लाह ते ओहदे रसूल दी मुखालफत ते बगावत नहीं करदे। उन्होंने बुलाया, मैं जिंदगी ते मौत दी कश मकश दे अंदर हाँ, पर तू जांदियां जांदियां मेरी गल सुन ले, शायद उमर दी जिंदगी वफा ना करे, मैनू शहादत मिल जाए। तेरी शलवार टखने तू थले वे, मेरी नजर पै गई है ते मेरे मुहम्मद दी हदीस है, जेड़ा बंदा अपनी शलवार टखने तू नीचे रखदा है ओ हिस्सा जहन्नम च जाएगा ते अल्लाह ओदे वाले नजरे रहमत नाल भी नहीं वेखेगा। तुसी तकबर करदे हो कि शलवार गिटियां तो तले होनी चाहिए, हाँ जी, बूटां दे नाल रगड़दी होवे, जमीन ते रगड़दी होवे। हाँ जी, सैयदना उमर दी शहादत भी मिली है ते गैरत भी दसी है, जिंदगी और मौत की कश मकश के अंदर हदीस रसूल नाल मुहब्बत भी दसी है। भावें मैं मौत और जिंदगी की कश मकश के अंदर हाँ, लेकिन सुन लो मेरे मुहम्मद और रसूलुल्लाह दी हदीस है कि शलवार टखने तू थले मर्द ने रखनी जायज़, शहादत है मतलूब मकसूद मोमिन, न माले गनीमत न किश्वर कुशाई, बल अहयाउम वलाकिन ला तशऊरून। नबी दी जिंदगी दा भी तुहानू शऊर नहीं, शहीद दी जिंदगी दा भी शऊर नहीं। नबी जन्नत च जिंदा ने, दुनिया ते नहीं, शहीद भी जन्नत च जिंदा ने, तुहानू उन्हां दी जिंदगी दा पता नहीं है। ते शहादत नेमत है, इस नेमत ते नाशुक्री दा कोई बोल बोलना जायज़। मन ज़रबल हुदूदा व शक्कल जुयूबा व दआ बिदअवल जाहिलिया फलैसा मिन्ना। ये जाहिलियत दियां गल्लां मेरे महबूब ने फरमाया, जो अपना चेहरा नोचे, अपने बाल नोचे, अपना गिरबान चाक करे, मेरे महबूब ने फरमाया जिन्हों मुसीबत आए और इंज दे कम करे, ओदा मेरे मुहम्मद दे नाल कोई ताल्लुक नहीं है।
اللہ کو دعا ہے اللہ سانو سب نو شہادت دی موت نصیب فرمائے، ریاکاری کو محفوظ فرمائے، اور جتنے بھی شہداء اسلام نے اللہ انہاں دے جنت دے اندر درجے بلند فرمائے۔ اللہ سبحانہ و تعالی اہل بیت حسنین کریمین دے نال سچی محبت نصیب فرمائے، سارے صحابہ دا اللہ سانو ساتھ نصیب فرمائے، محبوب دے ہتھوں جام کوثر نصیب فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔